ہن میں مشاعرے دے دوجے سٹیج سیکرٹری نوں دعوت دے رہیا کہ آ کے سٹیجنگ دے فرائض سر انجام دیون، جناب عزت مآب حاجی افضل ناز صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہر دی اکھ بے حیا نہیں ہوندی، کنہاں دی اکھیں چ حیا وی ہوندے۔ سائیں، ہر دی اکھ بے حیا نہیں ہوندی، کنہاں دی اکھیں چ حیا وی ہوندن۔ کسے دے سر تے تاں وسدی پئی اے، او کئی تاں صاحب وفا وی ہوندن۔ سائیں، ناز ناویں حیاتی لا کے، کٹا کے بازو وفا کریندن۔ توں سارے یوسف دے بھائی نہ سمجھیں، عباس ورگے بھرا وی ہوندن۔ جداں بخت ہا قید تاں ادن وی ہا، پر او ہا قید حیا دی۔ جداں بخت ہا قید تاں ادن وی ہا، پر او ہا قید حیا دی۔ ہاسے پیریں نائل محبتاں دے، ہتھیں ہائی زنجیر وفا دی۔ جداں بد نظراں دیاں نظریں لگیاں، انج بدلی رنگت فضا دی۔ ہن گھلے وی سہی تاں نہیں لگدی، وچ قفس دے ہیل ہوا دی۔ ہک گل انجم صاحب، حقیقت میری بھج گئی ٹیک تے پھٹ گیا سنگتی۔ میری بھج گئی ٹیک تے پھٹ گیا سنگتی، شودی رل گئی جند نترانی۔ تے لاوارثاں وانگوں دیساں تے ہو گئی اے شکل نمانی۔ تے نبھے ویلے آ پرچیندے ہن، مینوں بن کے روز مکانی۔ ہکے تائب دے نال حیاتی دی مک گئی اے ناز کہانی۔ میں تاں شاکر ہاں منہ لکھیاں تے محرومیاں لیکھ اچ ڈھئیاں۔ میں تاں شاکر ہاں منہ لکھیاں تے محرومیاں لیکھ اچ ڈھئیاں۔ جیڈی اوکھ پئی آوے کدی نہیں پٹیاں، ہن ناز پرانیاں وئیاں۔ تے اکھیں ڈٹھیاں پینگھاں سنگت دیاں، سائے چڑھدیاں لاہندیاں رہیاں۔ او سدا جوڑ نہیں راہندے بیلیاں دے، نت رل نہیں باہندیاں سئیاں۔ ایہدے نال سر کٹ کے اڈی ہوئی پینگھ دیاں، لائیں اوڑک ترٹنیاں ہوئیاں۔ تے سدا جٹ نہیں راہنیاں تائب، آخر باہیں باہیں چوں چھٹنیاں ہوئیاں۔ سجو ساہیاں ای ساہیاں کڈھنیاں ہوئیاں، او جداں تھکنیاں ہٹنیاں ہوئیاں۔ انہاں ٹر گئیاں رتیں دے ماتم کرنے، انجے ہڈیاں کٹنیاں ہوئیاں۔